واسطے دین میرے پیغمبر دی مغرب بھی امت واسطے دین، نبی پاک دی عشاء بھی امت واسطے دین، میرے پیغمبر دی تہجد بھی امت واسطے دین، نبی پاک دی اشراق بھی امت واسطے دین، میرے پیغمبر دی نماز جنازہ بھی امت واسطے دین، نبی پاک دی نماز عیدین بھی امت واسطے دین، نبی پاک دا بچپن بھی امت واسطے نمونہ، نبی پاک دا لڑکپن بھی امت واسطے نمونہ، میرے پیغمبر دی جوانی بھی امت واسطے نمونہ، نبوت تو پہلے والی زندگی بھی امت واسطے نمونہ، نبوت تو بعد والی زندگی بھی امت واسطے نمونہ، میرے پیغمبر بدار دے اندر گئے امت واسطے نمونہ، میرے پیغمبر مکے دے اندر رہے امت واسطے نمونہ، میرے پیغمبر مدینے دے اندر امت واسطے نمونہ، رحمت کائنات دا کاروبار آپ دی تجارت امت واسطے نمونہ، نبی پاک دیاں خوشیاں امت واسطے نمونہ، میرے پیغمبر دیاں کمیاں امت واسطے نمونہ۔ آئیے